باواز ایک دفعہ سورۃ فاتحہ شہید در اوپر فتح پوچھے بسم اللہ الرحمن شاہ جی میرے کو پوچھ کے کرنا نہیں کسی نے صلی اللہ علیہ صلوات پڑھو باواز بلند اللہم صلی مولا شہید دے درجات بلند فرماوے ایک جملہ مصائب دا تبرکن مولا اس تے بچے دی عمر دراز فرمائے وہ آل محمد دی کچہریے چھوڑے سبودیاں لاشاں چاہ چاہ تھک پیا بڑی حیاتی ہوئے یار انصار مہمان رشتہ دار بھرا بھتیجے سنگتی ساتھی سب حسین مرا کھلا جب روک اللہ بچ گیا زینب دا بھرا حیاتی انہیں اتنے لوگ آئے بیٹھے ہو چیلم منائی بیٹھے ہو تریہ دے انج لگی ہے جی میں لگتا ہی کچھ نہ ہے تریہ کوکا منظور ہو جس لئے کوئی ڈیس نہ بچیا اکبر ماریا گیا عباس ماریا گیا ہے تکرچا قاسم دی لاش تے گھوڑے بھج گئے سید تیری حیاتی ہوئے جس لئے کوئی نش نہ بچے آپ کی مرتجز نو کھولے اس گھوڑے دیوار کی چھت پائیس کہلے سجے بیتا ہے تیری زندگی ہوئے کہلے کھبے بیتا ہے رو رو کیا دے کدھے ٹوڑ گئے میں نو گھوڑے تے چڑھامان آلے قیام دے دروازے تے آیا شبیر دی ڈھال نکل گئی اکل مار کیا دن میری غریب الوطن بھیرا میرا آخری سلام کہیں بی بی دی آواز آئیے ماما علیکہ سلام کہیں دی آواز آئیے چاچا علیکہ سلام علی دی آواز آئیے پیر کیوں روک گئے آئے تے درو اندھیرا اور تو پردہ تا کوئی نہیں سیدہ دے زینب بیر میں اندھیرا وندے دادا نہیں رہ گیا آیاتی انہیں جینوں کرارو کیا دیئے کئی مجبوری آئی سیدہ دا اتنیاں مجبوریاں جنیاں گنی وڑچ نہیں آدیا پر آج میری پہلی مجبوری آئے میرے گھوڑے دیواغ نہ پڑا لکھوئی نہیں جوانیاں مانو روک گیا دیا اپنی فوج ماری گئی بہن دی فوج حاضر رہی توڑیاں زندگیوں میں نوکران 4 سال دی سکینہ نو صدیاس اوریا میری دی لگی ون پیو دے گھوڑے دیواغ نپ تیرے کول کوئی پوچھے تو گاؤنے انکھ میں حسین دی دیا بلکہ دسی زینب دی فوج دسی پائیاں اور توڑیاں جوانیاں سلامت رہیں آئیے مشکل دے نال پیو دے گھوڑے دیواغ چھت پایاس روک گیا دیئے پتر مارے گئے نی دھی چڑھاویں آئی کھلی آئی بس دے رہو تیری حیاتی ہوئے فرمینن سکینہ اجا تیرے گھوڑے دیواغ نہ پڑھدا ٹائم نہیں ہویا دیئے بابا کس لے ٹائم ہو سی فرمینن دیگر ڈھلن دے زین اکواسی واگیں ترکی ہویا تیرا بابا کوئی نو سیا کلا گھوڑا سیا گھوڑے دیواغ نپی ختم ہو گئی پڑھائی اللہ جان دے فرمینن نا پرو نہ میں نروا ٹور میں تیری ٹھٹی دا آخری ودا کرا دوئے پیو دی ٹور پہ حیاتی ہوئی
آئین خیامت علی دی دھی تو مٹی چھوٹ گئی آدھی بسم اللہ جی آیا سیدہ زینب بین مینو پرانی پوشاک چا دے ہسدے رہو رو گیا دیا امیر بابا امیر دادا امیر نانا امیر نانی امیر تو کائنات دا وڈا امیر ہے پرانیاں پوشاکاں کیوں پہنے آدھے زینب تیری چادر دی قسم ہے میں وڈا غریب ہو گیا آدھی کیڑی شاہ غریب کی تیرو کیا دا جیسے لیتا میرا غازی زین دولت وسدے رہو توڑیاں زندگیوں میں نوکھرا آیا کیویں سیدہ دا تیرا آخری سلام کرن آیا بڑا پرانا جا بند یاد آ گئی نہ جوانہ نو روندا ویکھ کے جس لے آکھے سلام کرن آیا شاہ جی علی دی دی ڈھا نکل گئی ہے رو گیا دیے کر سلام اخیر دوین میڈی امبڑی دا سرمایا میں سمجھ گیا جائے تارز کنو ای ویس فقیری پایا برادر وے کیا دیے پہلے جھال چا فاتحہ آیا اکبر داو میڈی سائن نے رو فرمایا وات انجنا آکھیں آئے امبڑی کو مینو بھینا نائی پرچایا وہ تواڈیاں زندگیاں ختم پڑھائی جدے جدے حسین ویندے 4 سال دی دھی نال نال فرمائنن سکینہ بائیوان میں تمرن دے پاسے پیا وینا آگے بابا تو ست ویندے پہو مینو کہندے سہارے تے چھوڑی ویندے ہو فرمائنن میں تیری وصیت کیتی ونیا تیرا امام آیا کتھے امراؤ القیس دی دھی دے خیمے رباب دی جھولی سجی ویلی ہوئی آئی جوانہ وارث نواندہ ڈٹھاس مٹی چھوڑ دیتیس حسین نمانی اکھا رباب در ڈٹھیاں سکینہ دا ہاتھ نہ پیا سیاتی ہو بھی رباب دے ہاتھ رکھیاس رو گیا دل میں دے ڈھلے ہوئے باخت چے آئے ساتھ دی تیو توحید دینے کے کنیزے اے 4 سالان دی